جی السلام علیکم دوستو، کی حال چال اے؟ کیسیاں صحتاں، طبیعتاں؟ ہور سب خیریت اے، ٹھیک ٹھاک او؟ امید کردا سارے ویر بھرا ٹھیک ہون گے۔ آپ مجھے دیکھتے ہیں فیس بک، ٹک ٹاک، یوٹیوب چینل پر۔ گل ایہہ آ کہ میری زندگی دا اک شوق اے کہ میں جداں جداں زندگی گزاراں، اپنی زندگی دوستاں نال شیئر کراں اور اوہنوں اک کتاب دے وچ لکھ دیواں۔ کتاب تاں پتہ نہیں کنے عرصے دے وچ پوری ہوئے گی اور میں دوستاں نال کتاب شیئر کراں گا، لیکن اس توں پہلے کہ ہر روز میں اپنی زندگی دے گزرے ہوئے لمحات، گزریا ہویا وقت، آپ بیتیاں دوستاں نال شیئر کردا اپنے فیس بک، ٹک ٹاک، حکیم اظہر دیسی ٹوٹکے یوٹیوب چینل دے ذریعے۔ اگر ویڈیو اچھی لگے، لائک اور شیئر ضرور کریو۔ اسیں 7 توں 8 دن ایران دے وچ کھجل خراب ہو کے تے ترکی دے وچ پہنچے۔ جدوں اسیں ترکی انٹر ہوئے تے ترکی دا سفر، پہلے پاکستان دا سفر بڑا ڈاڈھا اوکھا سی، ایران دا اوہدے نالوں کجھ آسان سی۔ جدوں ایران ختم ہویا تے ترکی دا اوہدے نالوں سفر آسان سی، کیونکہ جداں جداں بندہ گانہہ یورپ دی طرف ودھدا، اوداں اوداں مشکلاں آسان ہوندیاں جاندیاں نیں تے منزل قریب ہوندی جاندی اے۔ ترکی سیف دے وچ آ گئے تے گل حقیقت اوہی ہوندی اے جیہڑی انسان نال ہوئی ہووے۔ کسے the payment پہلے دن ہو گئی تے کسے دی دوسرے دن ہو گئی۔ تے میں اپنے گھردیاں نوں دس کے وی نہیں سی آیا، چوری آیا سی۔ تے جدوں گھردیاں نوں مبارک دتی، گھردیاں آکھیا، "کیہڑی پیمنٹ؟ توں دس کے گیا؟" 4-5 دن پیمنٹ نہیں ہو سکی۔ نال دے بیلی عجیب و غریب گلاں کرن تے میں اپنے اللہ دے موہرے التجا کیتی، "مالکا، توں ہی کرم کرن والا ایں۔" تے پنجویں ستویں دن میری پیمنٹ وی ہو گئی۔ لیکن جنہاں دیاں پہلے دن دیاں پیمنٹاں ہوئیاں، اوہ سیف چ سی۔ تے میرے اللہ نے خاص کرم کیتا، مینوں مالک نے گانہہ دے سفر دے وچ ایجنٹ سیف والے نے کڈھیا تے گانہہ ترکی نوں گھل دتا۔ جیہڑے مینوں گلاں کردے سی، میں اوہناں نوں آکھیا، "بھراوا، سلام آ تہانوں، میری تاں پیمنٹ اج ہوئی تے میں اج چلاں۔ تے تہاڈی ہوئی آ پہلے دی، اللہ دی ذات پاک تہاڈیاں وی مشکلاں آسان کرے تے مالک تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے تے تہاڈی منزل تے پہنچاوے۔" تے جدوں مینوں اوتھوں اوہناں نے کڈھیا، اینکرے آن کے بریک ہوئی تے سفر ڈاڈھا لما، جیہدے وچ تقریباً 6-7 گھنٹے اسیں شپ دا وی سفر کیتا۔ تے اگوں ہن اسیں ترکی ہلے استنبول نہیں پہنچے، بریک ہو گئی، رات سٹے ہو گیا۔ اس توں اگلی قسط انشاءاللہ اگلے دن جداں میرے نال ہوئی اوداں ہی ضرور دساں گا، کیونکہ سچ اور حقیقت زندگی دا اک مزہ اے۔ کسے وی بھرا نے رابطہ کرنا ہووے، نمبر 0030 6940888332۔ حکیم اظہر دیسی ٹوٹکے یوٹیوب چینل نوں سبسکرائب کر دیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔